بسم اللہ الرحمن الرحیم۔ بدلتے رنگ مینا کے سنگ، آپ سب کو خوش آمدید۔ امید کرتی ہوں سب خیریت سے ہوں گے۔ تو آپ سب کو میری طرف سے دعوت سماعت ہے ذکر الہی اور ذکر رسول صلی اللہ علیہ وآلہ وسلم سننے کے لیے، تو آئیے سنتے ہیں۔ کر دے کرم رب سائیاں، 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 کر دے کرم رب سائیاں۔ میری جھولی بھر دے مولا، میری جھولی بھر دے مولا، میری جھولی بھر دے مولا، میں تیرے در پہ آئیاں، کر دے کرم رب سائیاں، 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 کر دے کرم رب سائیاں۔ بابا جی بلند مل کر ہاتھوں کو بلند کر کے میرے ساتھ پڑھیں۔ کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں۔ میری جھولی بھر دے مولا، میری جھولی بھر دے مولا، میری جھولی بھر دے مولا، میں تیرے در پہ آئیاں، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں۔ صدقہ حسن حسین دا مولا جھولی دے وچ پا دے، راضی کر لے، اجدا راضی کر لے، ہر ذکر نے اونوں جچ دے، ہر ذکر نے اونوں جچ دے، ہر ذکر نے اونوں جچ دے، تو بول دے اللہ اللہ، سب دا خالق اللہ، سب دا خالق اللہ اللہ، سب دا خالق اللہ، سب دا خالق اللہ، بولو اللہ اللہ اللہ، لا الہ الا ہو، بولو اللہ اللہ اللہ، لا الہ الا ہو۔ رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا، ہر دم وگدا تیرا، رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا، ہر دم وگدا تیرا۔